امام نسائی دا نام سنیا اسی جنہ دی صحاسیتہ دے اندر کتاب ہے سنن نسائی. اہل سنت دے بہت بڑے عالم نے اور جڑیاں 6 کتاباں اہل سنت دیاں صحیح ترین خطب انہاں وچ ایک کتاب ہے سنن نسائی. اس نون مرتب کرنے والے تالیف کرنے والے اور مصنف اس دے سنن نسائی دے امام نسائی. آپ ملک شام گئے تو آپ نے شام دا ماحول ویکھیا کہ اتھے دے لوگ مولا علی دے متعلق دل وچ بغض رکھدے اور چونکہ آپ سنی سن تو سنی ہون دا اور تقاضا سی کہ موسم دے مطابق گل کیتی جائے. تو آپ نے اس وقت کتاب تصنیف فرمائی خصائص علی. امام نسائی نے اس وقت خصائص ہن اتھے اس ویلے صحابہ دا ذکر نہ بندا اور میرے امام نے کیتا بھی نہیں کیونکہ بغض صحابہ دا نہیں سی، بغض حضرت علی دا سی. انہوں نے کتاب لکھی خصائص علی اور دمشق دی جامع مسجد دے اندر منبر تے کھلو کے آپ نے اپنی کتاب خصائص علی پڑھ کے سنائی کہ علی پاک دی شان ہے وہ تو کس طرح سے ہے تسی کدے پھر دے. اچھا پھر اس چیز تو لوگ کترین دے کیوں؟ وہ دی ریزن ہے سی کہ جدو امام نسائی دے خصائص علی بیان فرمائے نا تو لوگاں نے منبر تے آپ نے پھڑ لیا اور مارنا شروع کر دیا حتیٰ کہ آپ دی شہادت واقع ہو. امام نسائی محبت علی میں شہید ہوئے دمشق دی مسجد دے منبر تے، لیکن آپ نے یہ دسیا ہے کہ صحابہ نے من دے ہیں سنی لیکن جی حملہ علی دی ذات تے ہوئے تو پھر ذکر صحابہ نہ کر پھر ذکر علی کر. اور سنی علی نے من دے ہیں پر جی حملہ صحابہ دی ذات تے ہوئے تو پھر ذکر علی بعد کر پہلے ذکر صدیق اکبر کر. میرے بچوں میرے مسئلے دی سمجھ آئی آپ لوگ کے نہ سنی نہ علی دا منکر ہوندہ ہے نہ صحابہ دا منکر ہوندہ ہے. سنی کسی دا بھی منکر نہیں ہوندہ.